بہت پرچیاں آ گئی ہیں ماشاء اللہ، پرچیاں بہت زیادہ آ گئی ہیں. اللہ اکبر. الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفیٰ. ایک چھوٹی جی کتاب رہ نہ جاوے، چلو دو سطریں میں پڑھ لیے. یہ بہت بڑے اہل حدیث عالم ہوئے، ہن بھی مولانا معین الدین لکھوی علی سارے مشہور لوگ ہیں. انہوں دے پردادا سی پنجاب جنہوں نے دین دی بہت خدمت کی، حافظ محمد لکھوی. 7 جلداں پنجابی نظم قرآن مجید دی ضخیم تفسیر لکھی، ساریاں پچھلیاں تفسیراں دا نچوڑ کر کے 7 جلداں تفسیر محمدی قرآن پاک دی. اے دوسری ایک کتاب ہے زینت الاسلام. یہ 2 حصے ہیں، پہلا شرک دے رد سے، دوجا بدعت دے رد. تو حافظ صاحب پہلے حصے جی لکھ دے اسے سلسلے تقدیر دے سامنے نبی ولی سب دے بس ہے، وہ اللہ دے پیارے ہے مگر حکم رب دا چلدا. یہ اندر پھر لکھ دے بھی سخت بیماری ویخ مشقت حضرت اللہ دے صدا ہے. اللہ دے رسول تو پیارا کوئی اللہ نو ہے گا، کنی تکلیف دیکھ اسے آپ دے بدن مبارک تے لوگ بیماری ہاتھ رکھ دینا، یا رسول اللہ اتنا بخار تے بہت بندیاں نو ہوئے وہ بھی نہیں سہ سکتے. حضور نے فرمایا جیڈا کسی دا درجہ اچا ہوتا امتحان بڑا. تو دس دے بھی جی تقدیر تے چارا چلدا ہوئے تو پیغمبر نہ تقدیر موڑ دیں کیوں دکھ سمجھتے. بھی سخت بیماری ویخ مشقت حضرت اللہ دے صدا ہے، پھر 2 ترے پاک نبی دے پیارے سختی دے منہ آئے. اسی ہے نا یار حدیثاں دی اولاد ہے نا، کم بختہ نہیں جڑے یزید نوں نیک بھی پھر 2 ترے پاک نبی دے پیارے سختی دے منہ آئے. انہاں قتل شہادت خبر نبی نوں وہی ہویا درگاہ. اللہ دی طرفوں وہی آئی دی پتر تیرے بارے دے. انہاں قتل شہادت خبر نبی نوں وہی ہویا درگاہوں، تے فاطمہ علی نوں دسیا حضرت ہویا حکم اعلان. حضور ساری اطلاع دے گئے. انہاں دی طرفوں غم دلگیری، انہاں دی طرفوں غم دلگیری سبنا دے دلائے. انہیں 50-60 سال غم تھی گزارے، یہ بچے اس گل نہیں اسی پڑھ رہے. انہاں دی طرفوں غم دلگیری سبنا دے دلیاہی، پر دم مارن دی کسے نہ طاقت اگے حکم لائے. یہ توحید دا لکھیا. اگے پھر آخر تے زینت الاسلام لکھ دیا موسیقی دا رگ، کیا گانے بجانے اسلام حرام ہے. سب اماماں دے فتوے دیتے، بہت کوئی لکھیا، کئی صفحے یہ راگ دا ہی رد ہے. اتنے پھر لکھ دے اے 61 صفحہ دوسرے جلدہ. جے کوئی آکھے تو میرے علم یزید کرتا رہے، جی میں محمود عباس سی آتا بڑا باذوق سی، انہیں موسیقی نو راج کیتا، گانے بجانے، یعنی یہ نیکی بن گئی نا، تبلے سرنگیاں. تو حافظ صاحب لکھ دے جے سند یزید پلیدوں پکڑو. جے آیتاں حدیثاں چھڈ کے تسی آکھو یزید پلید کم کر رہا ہے. جے سند یزید پلیدوں پکڑو اس قوال ہزاراں، یا اس نے ہور خلیفیاں کولوں رل سو سنگ شرار. جتھے وہ بدماش گئے انہوں نے ہی لڑنا. پھر اللہ رسول اللہ طریقہ تہاڈا کوئی نہیں. جے سند یزید پلیدوں پکڑو انہاں قوال ہزاراں، کہ انہاں تے 1000 قوال رکھیا، یا اس نے ہور خلیفیاں کولوں. دو تو بعد بھی جڑے آئے ہوئے ہوئی موسیقیاں رل سو سنگ شرار، ہمیں نالوں شریراں دے لڑنا. اس تو کہ بھی نہ رہ جائے. حافظ صاحب دا بیان بھی